قیامت کا منظر حضور نے خود بیان کیا. چلے تسی کہنا پیچھے لگے پھر دیو. وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا وانا خطيبهم اذا انصتوا وانا شفيعهم اذا حبسوا وانا مبشرهم اذا يئسوا الكرامة والمفاتيح يومئذ بيدي ولواء الحمد يومئذ بيدي. حضور توجہ بچو، حضور فرماتے ہیں سب تو پہلے قبر انور تو میں باہر آنا ہے. کیوں جی؟ حضور نے فرمایا جب ساری دنیا اللہ دی بارگاہ وچ پیش ہوگی نا، حضور فرماتے ہیں قیادت ہونی میری. کیوں جی؟ علامہ اس دن پھر چس نہیں آ جانی. جڑے آج یوں یوں کر دینا انہاں دی زبانہ اس دن بند ہو جانی. جس طرح یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون. قیامت والے دن کافراں تے مومناں دا رب نے فرق قرآن وچ بیان کیتا. فرمایا کیا کافراں تے مومناں دی پہچان کیویں ہونی؟ سارے معاشر والے نوں حکم ہونا اللہ نوں سجدہ کرو. مسلمان جھک جانے تے جڑے کافر ہیں انہاں دی لک وچ سریا پے جانا ہے، وہ جھک ہی نہیں سکن گے. ہاں جی، او دن انہاں دی لک انج ہی کھڑا رہنا. تے جلیو جڑے قیامت والے دن جدوں آواز آنی ہاں جی حضور دے وفادار انج ہو جان تے لبیک کہندے کہندے اسی انج نہیں ہو جانا. ختم نبوت تے ناموس رسالت تے غدار ذرا انج ہو جان. آج نعرہ لاؤ آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گئے. ہاں جی. وانا قائدهم اذا وفدوا وانا خطیبهم اذا انصتوا. حضور نے فرمایا سارے انبیاء اور رسل تے سارے آل معاشر چپ ہون گے، اللہ دے سامنے گل کوئی نہیں کرے گا. حضور فرماندے میں او دن رب نال لمبی گل کراں اور تو آیا نہ در تے جے نہ گل کرنی تیری اج تو چپ ہے انہاں دے بارے. گل جی کرنے والی کسی دے این جناب کان میرے جے ایک مولوی دو لفظ پڑھ کے چٹی داڑھی کر کے انہیں حضور دیاں شانہ حد بندیاں کرنیاں. نا تیرے در کا درباں ہے جبریل اعظم اور تیرا مدح خاں ہر نبی و ولی ہے بیتاب جس کے لیے عرش اعظم یسرہ رویلا مکان کی گلی ہے. میں کیوں کر کہوں یا حبیبی یا غسنی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے. اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ، اسی سے کلی میرے دل کی کھلی ہے. ادھی راتی تو 2 بجنے والے تسی بیٹھے ہو میں بھی آ گیا، کوئی تھکاوٹ محسوس نہیں، تہاڑے چہرے بھی جناب چمک رہا ہے، میں بھی کتا پاک رسول اللہ دا آ گیا. اے مقصد کے وے ساری محنت دا علامہ صاحب لوگاں 1000 روپے لائے اوتھوں تو پھول لینا سٹنے شروع کیتے. اے ساری محنت دا مقصد کے وے تمنا ہے فرما یہ روز معاشر یہ تیری رہائی کی چٹھی ملی ہے. تسی میں کہ کام کیتا سنو ذرا امام حسن کی فرما دیں کہ میرے نانا جان کیویں زندگی گزاری. عن الحسن ابن علی رضی اللہ تعالی عنہما قال سألت خالی ہند ابن ابی حالا وکان وصافا قلت صف لی منطق رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قال کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم متواصل الاحزان دائم الفکرت لیست له راحة طویل السکت لا يتکلم فی غیر حاجہ یفتتح الکلام ویختمه باشداقی وفی روایت بسم اللہ ویتکلم بجوامع الکلم کلامه فصل لا فضول ولا تقصیر لیس بالجافی ولا بالمہین يعظم النعمة وإن دقت لا يذم منها شيئا غير أنه لم يكن يذم زواكا ولا يمدحه ولا تغضبه الدنيا ولا ما كان لها فإذا تعدي الحق لم يكن لغضبه شيء حتى ينتصر له ولا يغضب لنفسه ولا ينتصر لها وإذا أشار بكفه كلها وإذا تعجب قلبها وإذا تحدث اتصل بها وضرب براحة اليمنى بطن إبهام اليسرى وإذا غضب أعرض وأشاح وإذا فرح غض طرفه الجلد ضحك التبسم يفتر عن مثل حب الغمام. امام حسن فرماندے ساری زندگی میرے نانا جان پریشان رہن ایتھے تو پیو ہوئے تو میں لوگوں نوں ہسدیاں ویکھیا، میت پیو دی بھی پئی ہوئے تو لوگ ہس رہے ہوندے پینٹا چ ہاتھ پا کے کیوں جی میں تو مرنا نہیں شاید بڈھا ہی مریا. میں لوگوں نوں ہسدیاں قبرستان وچ ویکھیا تے کان رسول اللہ متواصل الاحزان فرماندے میرے نانا جان ہمیشہ ہی پریشان رہے. کیوں رہے؟ تہاڈی میری وجہ کہ میری امت کا کیا بنے گا. آج امت انگوٹھے چومن تو بیزار ہے مولانا، پیسے سارا دن غلے چ چک دے انہاں دے ہاتھ نہیں تھک دے، کدی انہاں نوں شرم نہیں آئی، جھوٹ بول دین پیسے قسماں کھا کے مال ویچ دین لوگ.
اور غلط پیسہ کما کے لوگ حج عمرے تے چلے جاندے ہیں، انہاں نوں شرم صرف انگوٹھے چومن تے آندی، دلیل پوچھ دین۔ حرام سود کھا کے لوگوں نوں کتنا بڑا جرم ہے سود کھانا۔ کدی کسی نے 72 سال سوچیا کم از کم مولانا گناہ کے وے سود دا 70 واری اپنی ماں نال بدکاری کرنی ہے؟ ساری دنیا قیامت وچ ہوش نال ہوئے گی۔ الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذلک بانہم قالوا انما البیع مثل الربا وحل اللہ البیع وحرم الربا۔ یہ قرآن دی نص ہے۔ قیامت والے دن سارے نوں ہوش ہوئے گی، سودی کاروبار کرنے والے، سود کھان والے جھلے ہون گے، معاشری جی دھکے کھا رہے ہون گے، کوئی ادھر دھکا ادھر مارے گا، لوگ کہن گے اے وہ بندہ ہے جڑا دنیا تے سود کھاندا سی۔ دین دا کوئی کام نہیں کرنا، صرف پتراں دے ویاہ کرنے تے کوٹھیاں بنانیاں۔ کیوں جی؟ ام المومنین کی فرمانیاں، حضور دے گھر بستر بچھے ہویا سی تے او دے وچ جڑا تلائی ہے نا گدا، او دے وچ کھجور دی چھال بھری ہوئی سی۔ ایک انصاری عورت آئیاں، انہاں کہا حضور اے دے تے سامنے۔ انس بن مالک کہندے میں 10 سال حضور دی خدمت کی تھی، ما مسست خزن ولا حریرن ولا شیئن کان الین من کف رسول اللہ۔ فرمایا میں 10 سال حضور دی خدمت کی تھی، نہ میں کوئی ریشم ہو جا نرم ویکھیا، نہ کائنات دا کوئی اور کپڑا نرم ویکھیا جڑا حضور دے بدن تے جسم نال تے ہتھیلی نالوں نرم ہو۔ اتنا نازک اور نرم آپ دا جسم مبارک تے حضور سوندے کدے تے سن؟ چٹائی نہیں مولانا، او گدا جڑا سی اسی تے روئی پانے نا، او دے وچ کھجور دے پتے بھرے ہوئے سن۔ آج 20 قسم دے کھانے کھا کے لوگ دین ہوتے تنقید کر رہے ہیں، تو دین نو دتا کیوے؟ مولوی خادم دین نو تو تساں کی دتا ہے سوائے بدنامی تو؟ یہودیاں دا دین 2 باری منسوخ ہویا، عیسائیاں دا 1 باری حضور آ گئے، انہوں نے اپنے دین ہوتے فخر ہے، جتھے بہ جان گے۔ مجھے تو شرم آتی ہے مسلمان کہلاتی، ہمیں تو شرم آتی ہے، یہ مسلمان تے بننا مسلمان تینوں کنے روکیا؟ تو ایدہ بدنامی کرائی اسلام دی۔ امام محمد نو ویکھ کے یہودی کہندے سن غلام محمد ہو جا تے آقا محمد کے ہو جا۔ بدنامی تساں کرائی دین دی تے گلاں مڑ کے دین دے خلاف تساں کر دیو۔ اپنے ملک وچ تسی 72 سال سود ختم نہیں کر سکتے، ایسی کھڑے ہوئے اے مولوی ان کی دور آ گئے، ان کا سیاست سے کیا تعلق ہے؟ اے مولوی پیسے کھا گئے، اے مولوی نو فلان ہو گیا، اے 22 کروڑ کھا گئے، اے فلان ہو گیا، انہاں نو ایجنسیاں نے کھڑا کیتا۔ 100 تسی ساڈے خلاف گلاں کیتیاں، تانوں خوف خدا کد نہیں آیا کہ حضور دے سامنے پیش ہونا ایک دن؟ یا تا 2 سال 1 مہینہ تے 11 دن ہو گئے مولانا فیض آباد دے مسئلے نو، کوئی 1 روپیہ ساڑھے تے ثابت کر سکیا؟ 15 لاشاں اساں اٹھائیاں، نوجوان اساں شہید کروائے، عالم اساں تے شیخ الحدیث اساں شہید کروائے، 12,000 گولیاں اساں جلیاں فیض آباد، شیل اساں جلے، ٹھنڈیاں واواں مری دیاں، کنٹینر دے ٹائراں نال اسی ستے رہے، تسی گھر ہیٹر وچ سو کے گلاں ساڑے خلاف کر دیو۔ جے دا منہ جناب چکے جی مولوی وک گئے جی، اور مولویاں نو ایجنسیاں تیار کیتا۔ دسو نا جڑے ایجنسیاں تیار کر دین معذور بندے نو 6 مہینے جیل وچ رکھ دین، جڑے ایجنسیاں دے ٹاؤٹ ہوندے ہیں وہ تے دوسرے دن باہر آ جاندے ہیں، انہاں نو کون پکڑدا ہے؟ وہ تے انہاں دے اعلی کار ہوندے ہیں، جڑے محمد عربی دے غلام محمد تکلیفاں وہی جھلدے ہیں۔ توجہ میں گل ایسے جو بندے نہ میری گفتگو ہی کدی نہیں ہوئی، جنہوں نے اجے تک نہ پیو نو سمجھ آیا دین، نہ دادے نو آیا، نہ گھر دین دی کدی گل کیتی۔ او چھڈو جی ایویں مولوی لگے رہندے دین جڑا ہو تو اخلاق نال پھیلیا۔ جاؤ نہ مودی نو اخلاق سکھاؤ، ساڈیاں کڑیاں چک کے نہ لے جا، جاؤ مودی نو جا کے اخلاق سکھاؤ، جاؤ ٹرمپ نو تے جا کے جناب روسی صدر تے چائنا دے نہ غلیظاں نو 20 لاکھ مسلمان چائنا وچ اس ویلے قید وچ، 20 لاکھ مسلمان اتنے قید وچ، تے اور جڑیاں اتنے چائنا گلاں ہو رہیاں تے بچے بیٹھے میں دستا کوئی نہیں جڑے مسلماناں بیٹیاں نالوں کر دے۔ چائنا سب سے بڑا دوست ہے ان کا، اللہ رسول دا منکر ہے، انہاں دا یار کتھوں بن گیا مولانا؟ ایتھے جناب چائنا بڑی ہماری تاریخی دوستی ہے۔ دسو نا اور 20 لاکھ مسلماناں دا جرم کیویں تہاڈا یار ہے چائنا، اور کی جرم ہے انہاں دا؟ اے جرم ہے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دے، صرف روٹی دی خاطر ہے مسلمان، بس روٹی دی خاطر زندہ ہے، جتھے نو 4 روپے لب جان جناب دا دین بھی ہوئے تے ایمان بھی ہوئے تے سب کچھ عزت بھی ہوئے۔ انہاں کدی نہیں سوچا یار جے صحابہ دین واسطے ایڈے بڑے بڑے کام کیتے انہاں دے ٹکڑے ہوئے، ہاں جی جے صحابہ جے رسول اللہ نو لوگ آئے تھے پتھر مارے، تینوں مینوں کیوں نہیں مردے؟ اس واسطے کہ حق گل کدی کیتی ہی نہیں۔ جدوں ویکھیا جناب جڑا آیا آوے ہی آوے جاوے ہی جاوے، کیوں نہیں دین نال تسی کھڑے ہوندے؟ یا تے ساڈی کوئی غداری ثابت کرو، اساں کانڈ لگن دتی کسی نو۔
اتنے تو کہتے سن سانو راتوں رات نس جاؤ بچاؤ جانا، میں آخر نہیں ہونی تو چس آنی کیوں جی، پیڑا اور تے پھکیاں اور نالے چور تے نالے چتر۔ میری والدہ میرے بھائی نے کوئی گل کی تھی نا تو میں میری والدہ کہنے سن پترا اور اٹھتا رونے بلا بورے کیوں رونے، یہ تو سمجھ نہیں آنی یہ گل۔ ہاں کیوں جی، میں فرماندے سن تو چلو اینو کی ہویا، اٹھتا رونے بلا بورے کیوں رونے، اٹھتا جان دے نا انہاں اتنے بورے رکھ دے نا سامان وچ، بورے وچ سامان پایا ہوندا تے فرمایا اٹھتا رونے بھلا بورے کیوں رونے، یعنی بورے تاں رونے جی سانو چلا لگیاں ٹکر لگی دیوار دی، جڑے اتنے سن اٹھ دے تے بھلا اٹھ کیوں نہ روئے جڑے بورے چکی آندے سن کیوں جی، اٹھتا رونے بھلا بورے کیوں رونے، یعنی جی سانو چلا لگیاں تے جڑا ایڈا وزن چکی آندے انہاں نوں کوئی تکلیف نہیں ہوئی، تسی گھر ستیا ستیا تانوں بڑی تکلیف ہو گئی تے جنہاں تے 12,000 شیل کھادے کیوں جی، ٹھڈیاں واواں اتنے جلیاں اسی کوئی نہ، تسی کیڑی گل تو پہ روندے ہو ساڈے خلاف، مہنگائی اسی کی تھی، اسی تو لاہور ایڈی وڈی کانفرنس کی تھی، چندے دا اعلان کیتا جی، کسی کو دروازے تے گیا، اسی کو گلی گلی پھریا، نہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا